تو جی ہند کو اسلامی دینی چینل تو مسئلہ یہ کہنے کے آئے ہیں کہ تسی قضا نماز دی جماعت کر حق دے ہو یا نہ کر حق دے، قضا نماز دی جماعت تسی کر حق دے ہو یا نہ کر حق دے۔ اچھی طرح مسئلہ یاد رکھے ہو، اچھی طرح مسئلے کو سمجھو۔ جڑے لوگ قضا نماز دی جماعت کر رہے ہیں انہاں ساریاں دی ایک ہی نماز ہے، مثلا عصر دی نماز ساریاں دی قضا ہوئی دی ہے تو او عصر دی نماز کو باجماعت پڑھنا چاہتے ہیں، اس صورت وچ او قضا نماز دی جماعت کر رکھتے ہیں۔ ظہر دی نماز انہاں ساریاں دی قضا ہوئی دی ہے، وہ سارے اج دی ظہر دی نماز جماعت نال پڑھنا چاہتے ہیں، اس صورت وچ او قضا نماز دی جماعت کر رکھتے ہیں۔ لیکن اگر ایک دی عصر دی ہے، ایک دی ظہر دی ہے، ایک دی مختلف نماز انہاں دی قضا ہوئی دی ہیں تے اس صورت وچ او نماز قضا نماز دی جماعت نہیں کرا لگدے، اس صورت وچ او قضا نماز دی جماعت نہیں کرا لگدے۔ آسان مسئلہ اس طرح سمجھو، اسی صورت وچ قضا نماز دی جماعت ہو سکتی ہے کہ اگر سارے دی ایک ہی نماز جڑی ہے وہ قضا ہوئی دی ہوئے، وہ فجر دی ہوئے، وہ عصر دی ہوئے، کسی بھی وقت دی سارے قضا کرنے والے دی نماز ایک ہوئے تو وہ قضا جماعت کر رکھ دن، اگر ایک نہ ہوئے مختلف نماز ہوں تو نہیں کر رکھ دیں۔ امید ہے کہ تم کو سمجھ آ گئی ہو سی۔ ان مسئلوں کو سمجھنا واسطے ہند کو اسلامی اور دینی چینل کو سبسکرائب کر دے کرو اور گھنٹی والے بٹن کو دبانا بالکل نہ بھولو تاکہ روزانہ اس طرح